رب نو راضی جے تو کرنا رب نو راضی جے تو کرنا اے ہو ورد پکا اللہ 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 او شفیق بھائی کرما والی اس بلدے تے چادر رہندی ہے کرما والی اس بلدے تے چادر رہندی ہے کرما والی اس بلدے تے چادر رہندی ہے سونے رب دی کردا رہندا سونے رب دی کردا رہندا جیڑا ہم تو سنا اللہ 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 او اللہ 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 او اللہ میں نیواں میرا مرشد اونچا اونچیا دے سگلائی میں نیواں میرا مرشد اونچا اونچیا دے سگلائی صدقے جاواں اونا اونچیا کولو صدقے جاواں اونا اونچیا کولو جنہ نیویں انا نبھائے اللہ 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 موتی چوک جنا دی ہووے او نہیں چگنے ڈرے موتی چوک جنا دی ہووے او نہیں چگنے ڈرے پیر جنا دے سر تے ہووے پیر جنا دے سر تے ہووے پیر جنا دے سر تے ہووے کملے بھی ہون سیاڑے اللہ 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 ہو اللہ سو لباس بدلتے پائیے پر پیر بنا کنڈ ننگی ایک نگاہ سونا پیر جے ویکھے تو 100 حجاں تھی چنگی اللہ اللہ در مرشد دا کھانا کعبہ حج ضروری کریے در مرشد دا کھانا کعبہ حج ضروری کریے